الحمد لله الذي أعلى منزلة المؤمنين بكريم خطابه ورفع درجة العالمين بمعاني كتابه وقص المستنبتين منهم بمزيد الإصابة والصواب والصلاة على النبي وأصحابه والسلام على أبي حنيفة وأحبابه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ورفعنا لك ذكرك صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله حمد بے حد مر خدا پاک را کہ ایمان داد مجھتے خاک را ہزار بار بشویم دہن سے مشک و گلا ہنوز نام تو گفتن کمال بے ادبی بندہ پرورتگارم امت احمد نبی دوست دارم چار یار تاب اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی مولا یصلی وسلم دائما ابدا علی حبیبک خیر خلق کلہم کلہم من رسول اللہ ملتمس قرفا من البحر او رشفا من الدیمین محمد سید الکونین والثقلین والفریقین من عرب ومن عجمی ثم الرضا عن ابی بکر وعن عمر وعن علی وعن عثمان ذی الکرمی بلغ العلا بکماله کشفت جاب جماله حسنت جمیع خصاله صلوا علیہ وآلہ وسلم تسلیما کثیرا کثیرا عزیزان من سادات کرام زینت محفل پاک نے بالخصوص قبلہ شاہ صاحب سٹیج تے صدارت دی کرسی تے تشریف فرما نے میری مراد پیر سید تصدق حسین شاہ صاحب قبلہ دامت برکات و ملالیہ اور آل نبی اولاد علی جگر گوشہ بطول حضور غوث پاک دے خاروان دے نال تعلق رکھنے والے سید احمد ریاض شاہ صاحب دیگر سادات اعظم حضرت علامہ مولانا محمد اشرف صاحب اور حضرت علامہ مولانا عمر فاروق صاحب اور حضرت علامہ مولانا شہزاد احمد صدیقی صاحب وزد حضرات مہمانان گرامی قدر نٹھر برادران ہر سال اس تبلیغی نشست کا اہتمام کرتے ہیں اللہ پاک انہاں اتحاد اتفاق تے برکت عطا فرمائے کہ اے تھوڑی دیر واسطے سانوں وقت فراہم کر دیں کہ اسی اتھے بیٹھ کے اللہ دے دین دی تبلیغ کر سکیں اللہ پاک انہاں سارے بھائیاں آپس وچ اتحاد دے وے اتفاق دے وے برکت دے وے خیر دے وے اور دارین دیاں سازنا تو نوازے اس دور دے اندر اللہ دے دین دی تبلیغ کرنا اور کروانا اور اودے واسطے سعی کرنا یہ اللہ دے کرم تو بغیر ممکن نہیں یہ اس دے کرم دی علامت ہے اللہ انہاں تے کرم فرمائے اللہ فرمائی رکھے عزیز من چند لمحہ تواڈے سامنے چند اللہ قرآن مجید نے ارشاد فرمایا وذکرہم بایام اللہ اللہ دے دنوں نوں یاد کرو
دن سارے ہی اللہ دے رہے لیکن کچھ دن مخصوص نہیں جنہاں نو اللہ نے یاد کرنا حکم دیتا ہے بنیادی طور دینا لفظ ہے نا ذکر اس دے جناب نو توجہ دلانا چاہتا ایک کثرت نال اللہ نے قرآن مجید استعمال فرمایا اللہ فرماتے ہیں اذکر فی کتاب ابراہیم کتاب سے ابراہیم کو یاد کرو فذکر فی کتاب اسماعیل کتاب سے اسماعیل کو یاد کرو فذکر فی کتاب مریم کتاب سے مریم کو یاد کرو ذکرہم بایام اللہ اللہ کے ایام کو یاد کرو جو اللہ کے دن ہیں اجرا یاد جس نو ذکر کہہ رہے ہیں ذکر کا لفظ استعمال اللہ نے فرمایا ورفعنا لک ذکرک اسی لفظ اکثر بولنے ہیں ذکر کے قرآن جو ہے لفظ ہے عربی دا جڑا ذکر ہے نا یہ لفظ ہے عربی دا اس دا معنی یاد کی معنی اس دا یاد تو اللہ تعالی نے کچھ چیزاں نو یاد کرن دا حکم دتا ہے قرآن پاک کے اندر ایک لفظ استعمال ہوتا ہے ایز ایز اصل ایک اذکر ٹھیک ہے جی اللہ فرمائے ایز اخذ اللہ میثاق النبی محبوب محبوب یاد کیجئے جب اللہ نے انبیاء سے عہد لیا جتھے ایز دا لفظ ہے اس قال ربک للملائکہ یاد کیجئے جب آپ کے رب نے ملائکہ سے کہا تو اس بمانا اذکر اذکر بمانا یاد ذکر یاد کرو آپ کی توجہ ہے یاد ہے کیونکہ اللہ سونے اس کا حکم کیوں فرمائے حضرات یاد فرما لو اور سمجھ لو کسی بھی چیز نو یاد کرنا کسی بھی چیز نو یاد کرنا ان دی طبیعت دے اثرات آندے نے فطرت دا اصول ہے جس شہر یاد کریے مثلا ایک واقعہ ساڈے نال غمگین جا گزریا ہے بچے چھوٹے ہیں انہاں دا والد فوت ہو گیا ہے وہ جدو بھی اپنے والد کو یاد کرن گے تو طبیعت اُتے غم دی کیفیت آپ نو سمجھ لو واقعہ کربلا کو یاد کران گے تو طبیعت اُتے غم دی کیفیت سبحان اللہ یاد اپنی کیفیت چھوڑ دی تسی اپنی شادی دی مووی بنوائی ہو ان ویندے پہ ہو جدو تسی وہ لمحات دوبارہ دیکھو گے تو وہ یاد تازہ ہوئی گا کو کچھ بندے آ کے لگے جنا ہی ہوتا تو چلتا ہے تلخ تجربہ ہوتا ہے شادی تو بعد تجربات بڑے تلخ ہوئے اوکھا ہویا تو اس میں خید ہو سکے ابھی چنگا نہ ہویا لیکن اکثر ایسا ہوتا ہے کہ بندہ ویکھے تو حسین یا نہ پھر تازہ ہو جاتی ہیں کہ بھائی بھائی کدی ساڈے ہوتے ہیں ویڑا بھی آپ خوشی آئے گی پتر پیدا ہوئے یاد کرو ایس دل اللہ میرے دل رحمت کی تھی سی اسی اکثر کے کردے ہو یاد کردے ہو یاد کرنا طبیعت اچھے تو اسی بندے اکثر پیچھے اپنے ماضی میں روڑ باندے ہو تو یاد کردے ہو ماضی میں یاد کیتے ہیں جو چنگا ہوئے تو لطف ہوتا ہے برا ہوئے غمگین ہوئے تو غم دی کیفیت تاری ہوتی ہے دسنا صرف جانا کہ جیسی یاد ہوئے ویسی طبیعت تے اثر ہوگا ہے اگر کوئی بندہ فلم بیندہ پیا ہوئے گانا بیندہ پیا ہوئے تے اُدھے خیال بھی اُدھے اُتھے اثرات مرتب کر دیں طبیعت تے ہیجان پیدا ہوگا ہے اور طبیعت برائی دی طرف راغب ہوگی ہے
خیال بہت طاقتور چیز ہے، طبیعت برائی دی طرف راغب ہوتی ہے۔ کوئی گانا ویکھے، کوئی فوش فلم ویکھے، کوئی تصویر ویکھے، کوئی بری چیز ویکھے، تو طبیعت دے اندر اس دے اثرات ہوتے۔ اگر کسی اللہ والے دی زیارت کرے، کسی اللہ والے کو یاد کرے، کسی اللہ والے کو بہ جائے، تو طبیعت او دے اثرات کو قبول کر دی۔ طبیعت اس دے اثرات قبول کر دی ہے، اور طبیعت دے مثبت اثرات مرتب ہوتے ہیں۔ اس کو سمجھانا چاہنا میں، جو میرے ذہن جو چیز ہے تو ان سمجھانا چاہنا، اللہ کرے میں تھوڑا تم سمجھا سکتا ہوں، کہ بڑا نصیحتی یا مسئلہ ہے۔ اگر میں تم سمجھا دیا تو جان لطف ہے، تو کچھ بندے ہم تو یقیناً سمجھ آ جائے گی، لیکن تھوڑا جا کہ کاش کچھ بندے اگر سمجھنے کی کوشش کریں تو انہوں نے آ جائے گی۔ ہر طریقے نال میں اور گل سمجھانے کی کوشش کروں گا۔ جدو بندے نو خیال آؤں ہے ذہن، خیال عمل پیدا کرتا ہے۔ پہلے خیال آؤں ہے، پھر خیال ایس محفل دا بھی پہلے خیال آیا کہ بھئی محفل کرائی، ذہن خیال آیا، زمانی جو گل نکلی، پھر وہ دیکھتے عمل شروع ہو گیا۔ خیال نے محفل دی صورت اختیار کر لی، لیکن یہ پہلے ایک خیال تھا، پہلے ایک خیال سی۔ سو جیسا بندے کو خیال ہوتا ہے ویسا بندے دا عمل ہوتا ہے۔ اگر خیال برا ہوئے تے عمل برا ہوتا ہے، خیال اچھا ہوئے تے عمل اچھا ہوتا ہے۔ کہ اللہ قرآن وچ اپنے پیاریاں نوں جو نہ دیا دنوں نوں یاد کرن دا حکم دتا ہی اس طرح، کہ جدو انہاں دا خیال آوے گا تے خیال اچھا ہوئے گا تو پھر عمل اچھا ہوئے گا۔ تو جیسے جیسے بندے نے ویسا ویسا انہاں دا خیال ہے۔ حضور کیونکہ سب تو اونچے نے، اللہ فرماتا ہے ورفعنا لک ذکرک، محبوبہ جی میں تینوں اونچیاں کیتا ہے، ایویں تیرے خیال نو میں بلند کر چھڑے۔ اگر کوئی بچہ میرا بات سمجھ سکتا ہوئے، اے ایک سطر بڑی دھیان نال سن لو، حضور آپ جی میں پاک نے، ایویں حضور کا خیال بھی پاک ہے۔ جس ذہن دے اندر حضور دا خیال رہے وہ ذہن پاک ہو جائے گا۔ وہ میں اپنی گل تے آ گیا جتھے تو میں لے آنا چاہتا ہوں۔ جس ذہن دے اندر حضور دا خیال رہے، اس ذہن نو اللہ طہارت عطا کرتا ہے، وہ دے عمل پاک ہوتے ہیں، وہ دا خیال پاک ہوتا ہے۔ یہ دے اٹھے ایک جملہ سنا، پاکستان کا ایک نوجوان ہے، اس کی میں اکثر گل کرتا پیا۔ اس نوجوان نے امریکہ دی یونیورسٹی دے اندر داخلہ لیا، صرف خیال دی گل سمجھا، امریکہ دی یونیورسٹی جس نے داخلہ لیا، انہوں تھے سکالرشپ مل گئی، وہ چلا گیا۔ جب وہ تھے پڑھیا، وہ جس ہاسٹل وچ رہ رہا سی وہ دے صرف ایک وہ ہی مسلم، باقی سارے نان مسلم، لباس پینٹ شرٹ، وہ پینٹ شرٹ پاندا سی، دوجے بھی پاندے سن۔ وہ ایک انگریزی سکول وچ پڑھن والا انگریزی نوجوان سی، وہ اتھے پڑھدا رہیا، کچھ عرصہ گزریا تے جیڑی انہاں دے ہاسٹل دے کپڑے دھون والی عورت سی، وہ غیر مسلم سی، عیسائی سی۔ وہ عورت انہاں دے ہاسٹل وچ آئی، ہاسٹل وچ آ کے اس نے پوچھا کہ اے پینٹ کیندی ہے، اودے ہتھ وچ ایک پینٹ سی، یہ پینٹ کیندی ہے؟ اس سارے میں کیوں نہ کہ ساٹی تے نہیں، وہ اس لڑکے نے جڑا مسلم سی انہیں کیا کہ اے جی میری، انہیں کیا بیٹا میں تیرے پہ ایک سوال پوچھنا چاہنی، جی بی بی جی پوچھو۔ انہیں کیا کہ باقی سارے جوان جڑے نے انہیں دی پینٹ گندی ہوتی ہے، تیری پینٹ صاف ہوتی ہے، دی وجہ کی؟ انہیں کہا بی بی جی میں مسلمان ہوں، میں اپنے نبی دا کلمہ پڑھیا ہے تے حضور میرے خیال وچ،
حضور میرے خیال چلاندے نے، اس وجہ تو میرا خیال بھی پاک ہے تے میرا کردار بھی پاک ہے، اس دے اثرات نے کہ میرے کپڑے پاک ہیں۔ اس عورت نے کہا بیٹا جی میں اپنے نبی دا کلمہ پڑھاؤ، کیدا خیال 15ویں صدی دے جوان نو ایڈا ستھرا رکھ رہے ہو، نبی کیڈا صاف تے ستھرا ہوئے۔ سبحان اللہ، آپ نو سمجھ آئی؟ خیال بندے دے اندر آ جائے نا تو خیال بندے نو پاک کرتا ہے، او دے ذہن نو پاک کرتا ہے۔ خیال دا پاک ہونا کسے بھی امتی دے خیال دا پاک ہونا اس دے کردار دے پاک ہونے دا سبب بڑا ہے۔ آپ کو سمجھ آ گئی مسئلہ؟ یعنی جدو تہاڈا خیال پاک رہے گا ادو تہاڈا کردار پاک رہے گا، تہاڈا وجود پاک رہے گا، تہاڈا عمل پاک رہے گا۔ بنیاد تے مڈ خیال ہے، بے شک تیری بنیادی شے ہے۔ یہ جڑے مرید بھی بیٹھے ہو، یہ جناب واسطے کہ پتر پہ الف انار والے کہہ دے تو لگی دے پھر اٹھا جائی۔ الف انار والا کہتا ہے میں کہ پہنا اپنا خیال ستھرا کرو، موٹے تھوے نماز پڑھدے بھی جے تواڈے خیالات ایدے اوتے بجدے رہنے تو پھر او مطلوب ثواب فرض ادا ہو جائے گا۔ فرض پھر بھی ادا، نماز خیال آدھے بھی نام سے فرض ادا ہو جاتا ہے، نماز ہو جاتی ہے۔ خیالات کے آن نماز کی ادائیگی کوئی فرق نہیں ہوتا، لیکن ایک ہوتا ہے نماز کے فرض کی ادائیگی کرنا اور ایک ہوتا ہے وہ نماز جڑی اللہ والوں کی نماز ہے۔ ایک وہ نماز ہے جڑی اہل اللہ کی نماز ہے۔ مولا علی سرکار تو کسے پوچھا تو رب ویکھیا، تو رب ویکھیا؟ انہاں فرمایا میں جب سجدہ کرنا تے میں انہاں چر اتاں سر چائے ہی کدی نہیں جنہاں چر نظارہ کرنا لواں۔ وی اہل اللہ دی نماز ہو رہی، فرض ادا ہو گیا، جس پڑھ لئیے بھاوے جا جن خیال بھی آدھے رہن وہ دی نماز ہو گئی۔ فقہا دے نزدیک وہ دی نماز ہو گئی، بلکہ فقہا نے یہ بھی لکھا ہے کہ اگر بندہ نماز اچھے اور سامنے کوئی تحریر ہے جو اے جیو مارڈرن سانگ لکھے اور یہ سامنے ہو جائے اور بندہ نماز پڑھ دیا بیٹھ کے تحریر پڑھ لے، لو نظر المصلی الی مکتوبہ وفہمہ لا تفسد الصلاۃ بہ، اگر بندہ نماز پڑھ دیا سامنے کوئی تحریر تک لے وہ دی نظر اس تے پہ جائے اور اس تحریر کا مفہوم سمجھ لے، نماز مڑ بھی نہیں ٹوٹتی۔ نماز باطل ہے؟ نماز نہیں باطل ہوئی، نماز اتنی کچی نہیں ہوتی میں بھاج کے ٹوٹتا ہے، اتنی کچی نہیں ہوتی، بڑی پکی نماز ہوتی ہے، بس بندہ نیت کر کے کھلو جائے تو مالک کو دا کھلونا قبول فرما لیں۔ تو اس گل کو بالکل نہ سیا بس نماز دے خیال بڑے ہوندے نے ساڈی بھی کو نماز ہے، نماز ہو گئی ہن پڑھے دے مولا علی علی تے نہیں نہ پڑھی دی، کو مقام تے بڑا بولاندے اوتھے ہولی ہولی پڑھنا ہے، سائیاں دی نظر ہو گئی تے پڑھ جاؤ۔ ہوں سوال یہ تھوڑے دن چ پیدا ہوا ہونا اور ہونا چاہیے یہ خیال کو پاک کیوں ہوتا ہے؟ وہ یہ انجیکشن میں لگوا لیے تو خیال پاک ہو جائے۔ بھائی یہ کی طریقہ ہے کہ خیال پاک ہو جائے؟ خیال پاک کرنا ہوئے نا اگر کچھ تو یہی اللہ قرآن میں جنہ ولیاں دا نبیاں دا اللہ دے دیناں دا نام لے کے آکھیا ہے کہ انہاں دی یاد رکھو، انہاں دے یاد کرن نال خیال پاک ہو جائے گا۔ مثلا میں ایک مثال دینا، جتنے بندے ہن بیٹھے ہو اس ویلے میں گواہی دینا کہ تواڈے وچوں زیادہ بندیاں دا خیال پاک ہو گیا ہے، کیونکہ تواڈا خیال میرے والے ذکر مصطفیٰ والے، تواڈے کلاں وچ حضور دا ذکر جا رہا ہے، اللہ دا دین جا رہا ہے، قرآن و حدیث دا مفہوم جا رہا ہے، اس ویلے پاک ہے، اس ویلے پاک ہے۔ جدوں اٹھاں گے مڑ دنیا وچ مشغول ہوواں گے پھر کوئی اور خیال آوے گا، پھر ہو سکتا ہے رو بہ جائے اور بھڑک جائے، لیکن فی الحال پاک ہے۔ کیوں پاک ہے؟ ذکر ہو رہا ہے، ذکر سن رہا ہے، ذکر دی محفل چل رہی ہے، خیال پاک ہے۔ تو یہ نہیں ہو سکتا ہے جی اسی جتھے بھی رہیے ساڈا خیال زیادہ وقت ساڈا پاک رہے، اس دی ایک ہی طریقہ ہے، اس دا ایک ہی طریقہ ہے۔ اللہ فرماتے ہیں فذکرونی مینوں یاد رکھ،
میرے محبوب نو یاد کر، حضور تے درود پڑھدا رہے بندہ۔ جدید سائنس کی تحقیق کے مطابق اس بندے کی ٹینشن گھٹ جاتی ہے جڑا تسبیح پڑھ سکتا ہے۔ تسبیح پڑھن نال بندے دا بلڈ پریشر لوور آ جاتا ہے۔ تجربہ کرنا شرط ہے، جڑا بندہ ہے صرف ایک ہفتہ تسبیح پڑھ لے، ہفتے تو بعد وہ تسبیح چھڈے گا، وہ چھوڑ پے گا۔ ہفتہ شرط ہے، کوئی لمبا وقت نہیں، صرف ایک ہفتہ تسبیح ہاتھ سے رکھن کی بندہ عادت پی جائے، پھر ہفتے بعد چھٹن لگے نا تو اس نو کس نہ کس ویلے حاجت محسوس ہوندی وی یار وہ میری تسبیح چھڈ گئی، کیونکہ وہ ذہن اس طرف آ گیا۔ اتنا کسی یوگا دی مشق وچ بھی سکون نہیں جتنا اللہ دے رسول دی بارگاہ وچ درود پیش کرن دا ثواب، سواد اور سکون ہے۔ تجربہ کرنا شرط ہے، دنیا کی ماتت مہینے دوائیاں جو مہینہ مہینہ کھاندے ہو تو پیسے بھی دیندے ہو تو فیساں بھی دیندے ہو، درویشاں دی گل کی ایک واری مان لو، ایتھے تسبیح پا لے اٹھن لگیا تے وہ اودے اوتے ہاتھ رکھ کے انہوں پڑھدے رہنا صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم، کام بھی کرتے رہو، کدے مرضی جاؤ جو مرضی کرو، چھوٹا جا ہے بالکل شارٹ جا لفظ چھوٹا جا صلی اللہ علیہ وسلم، بس صلی اللہ علیہ وسلم، چار لفظ، یہ چار لفظاں دی تکرار کرتے رہو، جتنا چر حضور تہاڈے خیال وچ رہن گے۔ خیال اچھا، پھر ایتھے ایک اور گل بھی کراں، جے تو مسلسل تہاڈا خیال حضور ال ہو رہا ہے، ہوں اے سمجھ لے انٹینا پھردا ہے نا سمجھ لینا، کوئی وقت ایسا آ ہی جانا ہے کہ تو مدینے شریف والوں میں خیال تواڈے آل کرنا ہے، بس وہی گھڑی ہونی ہے مقبولیت دی جدو بلب بڑھ جانے نے تے روشنیاں ہو جانیاں نے، باقی سارا سسٹم ہی ادو سدھا ہو جانا۔ ایویں ہی فرق ہے، پھر وہ کرم ہو جانا ہے جدو سائیاں خیال چا کرنا ہے وہ کرم ہو جانا۔ تو عزیزو ساتھیو، سب تو پہلے اپنا خیال پاک کرو، اور خیال پاک کرن دا کلی آئے وے کہ نبی پاک سرکار دے درود شریف پڑھ دے رہا، یہ ہی میری تقریر، یہ ہی میری اصل تسلیلا، میری یہی مقصد ہے کہ حضور کو یاد رکھو، اپنے گھر دے اندر اپنے ڈرائنگ روم وچ حضور دا نام لکھ کے لاؤ، تاکہ تسی گھر آؤ تو تاں ہی نظر پوے تے یاد آوے، تسی گھروں نکلو تے حضور دے اس میں گرامی تے نظر پوے تے یاد آوے، تواڈے دفتر وچ حضور دا نام لکھیا ہوے تسی جاؤ ویکھو تے یاد آوے، تواڈی گڈی وچ حضور دا نام آوے نظر پوے تے یاد آوے، جتنی واری حضور دے اس میں گرامی تے نظر رہے گی یاد پاک ہوندی رہے گی، یاد با وضو ہو جائے گی، ذہن با وضو ہو جائے گا، اور دے جو شیطان نس جائے گا، کیونکہ اے ہوئی نہیں سکتا حضور دا خیال ہوئے تے کسے بات دا خیال کی بھی بچا سکتے۔ ایک طریقہ ہے، بھائی سمجھ آئی آپ، یاد حضور دی ہر ویلے رکھے، حضور دا اسم گرامی اپنے گھر دے اندر لگواؤ، اللہ کی سنت ہے۔ امام حاکم لکھ دین کہ اللہ نے جنت دے ہر دروازے تے حضور دا نام لکھیا، جنت اللہ دی اللہ بنائی، اللہ نے جنت دے ہر دروازے تے حضور دا نام لکھیا،
جنت دے ہر درخت تے ہر پتر تے حضور دا نام لکھیا ہے۔ امام حاکم نے المستدرک دے اندر روایت لکھی ہے کہ اللہ نے حوراں دیاں پیشانیاں تے حضور دا نام لکھیا ہے۔ آپ نے غور نہیں فرمایا، حوراں دیاں پیشانیاں تے حضور دا نام لکھیا ہے۔ اللہ جنت دے ہر درخت تے ہر محل تے حضور دا نام لکھیا ہے۔ بلکہ روایات میں کہنا ہے جب اللہ نے زمین بنائی ہے نا، زمین تو زمین میں چونکہ گوڑا ہے، گوڑ موڑ گیند ہے، تو یہ چار چوفیرے نہ کو رسی ہے نہ کو گھر لے، اللہ پاک نے اس کو بنایا تے اے نا کدی ایندے ہوے تے کدی ایندے ہو، سائنس دا نہیں پیا پتہ میرا، میں گل کر رہا قرآن تے حدیث دی۔ اے زمین اپنے مدار وچ فٹ نہیں ہوندی، پھر کدی ایندے ہوندی کدی ایندے ہوندی، قرار نہ ہوندا، تو فرشتہ نے کیتا یا اللہ زمین قرار نہیں پکڑ رہی، اللہ فرمایا فرشتے ہو سینے اتے زمین اتے اپنی نور دی انگلی نال میرے پاک نبی دا اسم محمد لکھے نو قرار آ جائے، سکون آور ادویات دے گولیاں نہ کھا، بندے مٹھ مٹھ گولیاں دی روز راتی کھاندے پہ سن سکون آ جائے، میں نسخہ دے رہا کہ حضور نو یاد کر سکون آپ پہ آ جائے، مٹھی بھر کے گولیاں کھان دی ضرورت نہیں رہے، حضور سرکار نو یاد کرو سکون آ جائے۔ فرشتے نے اپنی نورانی انگلی نال زمین اتے محمد لکھیا، زمین نو اس سے بڑے قرار آ گیا۔ عزیز من کیا آپ توجہ ہوئی ہے اس کا، اتنی بڑی زمین اگر حضور دے نام نال سکون پا جائے تو کیا بعید نہیں کہ ساڈے دل جو حضور دے نام نال نقش ہوئے تو ساڈا دل قرار پا جائے۔ چراغِ گلڑا پیر سید میر علی شاہ جی اور آپ فرما دے، تو ایسا چین دے قرار سونے ساڈا چین تے قرار سونیا، پڑھیے توے ساڈا چین تے قرار سونیا، توے ساڈا چین تے قرار سونیا، توے ساڈا چین Yeah.